مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم دی فاطمہ کی لابیہ دے نال شادی ہو گئی سیدہ فاطمہ کی لابیہ ٹھڑیاں ٹھڑیاں گھرے آ گئیاں فاطمہ کی لابیہ نے آ کے سارے بچیاں نو اکٹھیاں کر لے آئے امام حسن حسین نو کول بٹھایا آئے سیدہ زینب نو بھی کول بٹھا لے آئے سارے بچیاں نو بٹھا لے آئے بول کے آخدیاں بچے آئیں اے نا سمجھے آجے کہ میں اس گردی مالک نہ بن کے آئی نا میں مالک نہیں بن کے آئی بلکہ تھوڑی ماں فاطمہ زہرا دی کنید بن کے آئی اونا دی نوکرانی بن کے آئی جڑے ویلے انی گلے ہو گئی وقت گزردارے آئے اللہ تعالیٰ نے مولا علی نو اونا دے بچوں پتر عطا فرمایا جڑے ویلے غازی عباس دی آمد ہو گئی مولا علی نو خبر ملی مولا علی ٹورے آگئے آنکھیں اپنے پتر نو پکڑے آئے پیار پہ کر دینے عرض کی تھی حضور پتر دا نام کی رکھے آجے مولا علی فرمان دینے اے دا نام ہے عباس رکھے آئے عباس شیر نو کہندے نہیں عباس نو کہندے نا جڑا بکھرے آئے یا شیر آسان کر کے جملہ سمجھا دے ماں عباس نو کہندے نہیں جڑا ببر شیر عباس نو کہندے جڑا ببر شیر ہوئی وقت گزردارے آئی فاطمہ کی لابیاں نو ام البنین وے کے آ جاندہ آئی یعنی کہ بیٹھیاں دی مائی وقت گزردارے آئی مولا علی جیدہ بھی غازی عباس نو پکڑ دے نہیں آپ دی آسینہ یوتے کر لیندے نہیں انہا بازوان تے بوسا دیندے نہیں کدے رخسار چم دے نہیں کدے گردن تو چم دے نہیں انج پار پتر دے بازو چم دے نہیں فاطمہ کی لاویاں نے عرض کی تھی لجپالا لوگ بچیاں دا چہرہ چم دے نہیں لوگ بچیاں دا متھا چم دے نہیں تسی عباس دے بازو تے گردن چم دے آئی فرمایا تینوں میں عباس دی شہادت دی خبر دے دے نام آئی اے جڑا میرا عباس پتر اے کربلا دے میدان اندر حسین دیاں رکھیاں کر دیاں اپنے بازو نو شہید کروا لوے گا اپنی جان دا نظرانہ دے دوے گا مولا علی شیر خدا نے عباس نو پکڑے آئے حضرت امام حسین دی گود چ رکھے آئے فرمایا حسین پترا عباس تیرا ویر بھی ہے تیرا مرید بھی عباس تیرا ویر بھی ہے تیرا مرید بھی ہے وقت گزردارے آئی عباس بولن دے قابل ہو گئی چلن پھرن دے قابل ہو گئی مولا علی نے عباس نو سامنے بیٹھایا ہے اپنے پتر دی تربیت کرنے نہیں اجی میں اج لوگ اپنی اولاد نو کول بٹھا کے اپنی اولاد دی تربیت کر دے نہیں مولا علی نے عباس نو سامنے بیٹھایا ہے عباس دی تربیت کر دینے فرما دینے پڑھ پترا اول پڑھ پترا ایک عباس ایک کر کے یاد کر لیا ہے جدو واحد یاد ہو گیا ہے فرمایا پڑھ پترا اس نہیں پڑھ دو عباس بول دئی کوئی نہیں فرمایا عباس پترا بول دا کیوں نہیں عرض کی تھی بابا معاف کرے آجے جڑے مون آئے انہوں ایک کہہ بیٹھا دو کہندیاں عباس نو حیا آئے دی اندرہ خوش ہو کے بولنا جس لوگ زندہ زندہ ذرا خوش ہو کے بولا جا سبحان اللہ
گرامی قدر حضرات غازی عباس علمدار او نے جڑے میرے امام دے ویر بھی نے تے مرید بھی نے وقت او بھی پھر آ گیا کربلا دا میدان سج گیا کربلا دے میدان دے اندر ڈیرے لگا لے ادھروں حضرت ام البنین غازی عباس علمدار دی امی جان انج دا مولا حسین نال پیار دے محبت کیتی تے اپنی اولاد نو بھی انج دی محبت سکھائی کربلا دے میدان دے اندر ادھر کربلا دا میدان سجیا تے آپ ادھر اپنے گھر دے اندر نے تے آن جان والے نے پوچھ دے نے اے نہیں آخ دے کہ میرے عباس دا کی حال ہے بول کے آخ دیاں نے میرے حسین دا کی حال ہے میرے حسین دا کی حال ہے گرامی قدر حضرات جلدی جلدی نال اپنے موضوع نو اگے بڑھاواں ایک ایک کر کے سارے کربلا دے میدان چ چل گئے او عباس ہن او پاسداریاں پہ کر دے خیمیاں دیاں راکھیاں پہ کر دے او عباس جدے ہاتھ دے اندر علم بھی ہے جدے ہاتھ دے اندر تلوار بھی او علم او جنڈا انہوں کے آ جاندہ ہی عباس اپنی فوج دے علمدار نے اگر کسے فوج دے علمدار دے کو تو جنڈا گر جاوے تو دوسری فوج سمجھ دی فوج ہار گئی عباس علم دیاں بھی راکھیاں کر دینے تلوار بھی پکڑ کے انہاں خیمیاں دے اگے پیچھے رہن دینے اڈا بہادر او بہادر ہووے بھی کہ انہاں جنہوں تربیہ تائیں مولا علی نے کیتیاں نے اور یار کسے بڑے بڑے پہلوان دا بندہ شگرد ہوئے نا تے او بڑا طاقتور ہوندہ ہے تے جڑا شگرد تے پتر ہی علی دا ہوئے او دیاں طاقتاں تے پہلوانیاں دا کی عالم ہوئے گا میں ایک گل سناواں تواڈی سبحان اللہ تو حضرت امام قاسم شگرد نے غازی عباس علمدار دے امام قاسم امام حسن دے پتر نے کربلا دا میدان جدو سجیا نا تے ادھرو یزیدیاں نے شیمت نے ابن سعد نے ابن زیاد نے جدو کربلا دے میدان دے اندر آکھا نا حسین بیج کسے نو تے امام قاسم جدو اگے گئے نا تے انہیں اپنا ایڈا وڈا پہلوان بیجا جدا ناسی ارزق او پہلوان 1000 بندے نہ بھی لڑے تے پھر بھی طاقت بارے او سامنے آیا نا تے حضرت امام قاسم نو آخ دے جا بچہ تو چلا جا میں تیرے نال نہیں لڑنا او یدیدی بول کے آخ دے نہیں تو ایدھے نال لڑ حسین نے بیجے آئے بول کے آخ دے نہیں اے چھوٹا ہے حجے بچہ ہے اے دبلا پتلا ہے تو میں ایدھے نال لڑا میری تو ہین ہے میرے مقابلے دیکھو میرے مقابلے دا میری عمر دا بندہ لگے آؤ جدو انہیں اتنی گل کی نا تو کہندا چلو میں اپنے پتر نو بھیجنا انہیں اپنا پہلا پتر بھیجیا امام قاسم نے ایک کوئی وار کیتا انہوں بھی گرا دیتا انہیں دوسرا پتر بھیجیا انہوں بھی وار کیتا انہوں بھی مار دیتا تیسرا پتر بھیجیا انہوں بھی مار دیتا جدو چوتھی واری ایدی واری آئی نا تے امام قاسم دے سامنے آیا ہنو میرے جملے نو سنیا جے دل کرے تے سبحان اللہ کے آجے نہ سمجھ آوے نہ دل اجازت روے تے چپ رہے آجے امام قاسم دی واری جدو چوتھی واری ایدی اپنی آئی نا تے ازرق پہلوان امام قاسم دے سامنے آیا تے آکے آخدہ او بچیا او بچ جا میرے کو چلا جا تے آپ فرمان دے نے جنگاں تے گلاں دے بادو کرانگے تو ایڈا وڈا پہلوان بنیا پھرنا ہے روندہ لڑائی کرنو روندہ پہلوانی کرنو تیرے گوڑے دی تے زین کھلی ہے او دا تھلوں پٹا کھلے آئے تینوں تے گوڑے دی زین بننی نہیں آن دی تو کی جنگ لڑنی ہے جا تمہیں چلا جا تے او اگو ادرک بول کے آخدہ 1 منٹ ٹھہر جا اے انہیں تھلے چہرہ کیتا نا اپنا منہ نے تھلے کیتا او دے منہ تھلے کرن دی دے رہے امام قاسم نے وار کیتا او دی گردن اڑا کے رکھ دیتی تے انہوں بول کے آخدے نے تینوں نہیں پتا میں عباس دا شگیرد تینوں نہیں پتا میں عباس دا شگیرد تو میرے نہ جنگا لڑنا آیا میرے نہ لڑائی کرنا آیا گرامی قدر حضرات غازی عباس علمدار ایڈا پہلوان دا ایڈا طاقتور شیر ایڈا وفادار او جدا نائی ببر شیر ہے او کیڈا گپ طاقتور ہوئے گا جدے ہاتھ چے علم جدے ہاتھ چے سارے خیمے دیا رکھیاں کرن دی ڈیوٹی لگ گئی گرامی قدر حضرات ایک ایک کر کے جدو سارے جا رہے نا گرامی قدر حضرات کربلا دے میدان دے اندر ایک ایک کر کے سارے جائی جا رہے حضرت غازی عباس امام علی مقام دے اگے پیچھے رہندے نہیں کدے خیمیاں دے کول چکر لگاندے نہیں کدے امام علی مقام دے نال نال رہندے نہیں مولا امام مقام دے کول آکے انج چکر لگاندے نہیں جی میں لوگ کعبے دا طواف کر دے نہیں
انج آ کے خیمیاں دی رکھی رکھ دے نہیں کوئی یزیدی خیمیاں والے ہوندا ہے غازی عباس ایڈا شیر ببر شیر انہاں سارے یزیدیاں دی دوڑ لگوا دیندے نہیں کسے نو خیمیاں والے نہیں آن دیندے جنی دیر تک غازی عباس حیات رہے نہیں کسے نو کوئی فکر نہیں رہی کہ کوئی یزیدی عورتاں تک آ جائے گا خیمیاں تک آ جائے گا غازی عباس علمدار بار بار آندے نہیں عرض کر دینے آقا حسین دیکھو سارے ایک ایک کر کے چلے گئے نہیں اج عباس نو بھی اجازت دے دے عباس بھی کربلا دے میدان اندر چلا جاوے میرے آقا حسین نے فرمایا عباس ویرا تو میری فوج دا علمدار ہے جے تو چلا گیا علم گر جائے گا ہاتھ بن کے روک ارد کی تھی لجوالائی او ویکھو فوج کتھے گئی جس فوج دا میں علمدار آئی او ساری فوج کر کے ختم ہو رہی ہے میرے امام عباس نو اجازت نہیں دے رہی ادھروں خیمیاں دی حالت بنی ہے سیدہ سکینہ دے کول چھوٹے چھوٹے بچے آ گئی اج 3 دن گزرے نہیں یزیدیاں پانی بند کر دیتا ہے وہ چھوٹے چھوٹے بچے سیدہ سکینہ دے کھولے آ گئی میرے حسین دی سکینہ نے آنکھ دے نہیں سکینہ اپنے بابا حسین نو کہو سانو بچیاں نو پانی منگوا دیں سیدہ سکینہ کہندیاں خبردار کوئی بچہ میرے بابا نو کچھ نہ کھوے میرے بابا یہ گئی بڑے پریشان نہیں گئی میرے بابا نو بڑے دکھ آئے نہیں فرماندیاں بچیو چپ کر جاؤ میرے چاچا عباس نال میرا بڑا پیار ہے میرے چاچا میری گل من دے غازی عباس علمدار دے کو لے آنکھیں خودیاں نہیں چاچا جی دسو حوضے کو سر دے مالک کون ہے حوضے کو سر کنہ دائے غازی عباس فرماندن تی ہے حوضے کو سر بھی تو اڈائے مالک بھی تو سی عرض کی تی چاچا جی جے حوضے کو سر ساڈائے تے آج سانو بچیاں نو پانی کھیونی بیتا جا رہے آئی چاچا جی جاؤ بچیاں نو پانی لے آ دے ہو غازی عباس کہندے نہ سکینہ آئی میں صبح دا بار بار جا کے امام نو عرضہ بیاں کرنا آئی امام میں نو اجازت نہیں دے رہے سیدہ سکینہ آنکھ دیاں چاچا جی طریقہ میں دسنیا میرے بابا اجازت دے دین گئی سیدہ سکینہ نے عرض کی دی چاچا آئی میرے چہرے تے کپڑا پا دے ہو میں نو بابا دی بارگاہ چلے جائے امام علی مقام دی بارگاہ چ حضرت غازی عباس سے آ گئی میرے امام نے فرمایا عباس ویرا آ میرے کھولے آنکھ بہ جائی پوچھیا ویرا کیڑے کم آئے کوئی جواب نہیں دیتا سیدہ سکینہ نے اپنی کانڈ تو اتارے آئے اگے کر کے امام دے اگے رکھے آئے سیدہ سکینہ دے چہرے تو کپڑا ہٹایا آئے سیدہ سکینہ نے نکے نکے ہاتھ جوڑے نہیں عرض کی تھی بابا خیمیاں چ چھوٹے چھوٹے بچے پانی پہ منگ دے نہیں میں سکینہ تھوڑے کھولے آئی میرے چاچا عباس نو اجازت دے دے ہو چاچا جا کے انہاں بچیاں واسے پانی لے آئے میرے امام نے پکڑ کے سکینہ نو سینے نال لایا ہے فرمایا سکینہ جی میں علی اکبر تیرا ویر ہے عباس میں میرا ویر ہے جے تیرے کولوں عباس دی جدائی نہیں ویکھی جاندی تیرے کولوں ویر علی اکبر دی جدائی نہیں ویکھی جاندی میرے کولوں اپنے ویر عباس دی جدائی نہیں ویکھی جانی غازی عباس نے ہاتھ بن کے عرض کی تھی لاجوالا میرے کولوں سکینہ رندی نہیں
نہیں ویکھی جاندی دنیا والے او بڑے بڑے چاچے بھتیجیاں دا پیار ہوے گا کائنات انج دی بھتیجی کوئی نہیں تے کائنات انج دا چاچا کوئی نہیں جی میں انہاں دا پیار ہے میرے امام نے اجازت دے دیتی ہے فرمایا جا باس ویران میں اجازت دینا جا کے پانی لے آئی ایک باری صاحبین زینب نو بھی ملے آیا جائی حضرت غازی عباس ٹورے ٹورے سیدہ زینب کو لے آگئی سیدہ زینب پوچھیا ویران دسو کدھر آئے ہو غازی عباس کہنے لگے بنا میں کربلا کے میدان وال سفر کر لگا اپنی بہن نو ملنے آیا وائی سیدہ زینب نے ویر نو مل کے الوداع کیتا ہے پتہ ویر ٹر گیا ہونا کوئی نہیں پتہ ویر نہ جدائیاں والیاں آنا کوئی نہیں اے شالا مرننا اے ویر کسے دے تے نہ ہونن مانیاں اے بہنا جنہ بہنا دا ویر نہ کوئی انہ کی دنیا تو لینا گرامی قدر قدرات غازی عباس اپنی بہن مل کے جدو روانہ ہوں لگے نا یارو دو کی منظر ہوئے گا جدو ویر نہ الوداع کرنا تے پتہ ہوں ویر نے آنا کوئی نہیں تو کی ویرہ تے گزر دی سیدہ سکینہ اپنے چاچا نو آخر دینا چاچا جی چلے ہو پانی لین غازی عباس فرمان لگے ہاں تھی یہ میں پانی لین چلنا عرض کی تھی چاچا جی آفر میری چھوٹی جی مشق ہے تے آوی لے دے یہ دے بچے پانی بھر کے لایا جی غازی عباس چامل لگے تو سیدہ سکینہ نے عرض کی تھی چاچا جی پانی لے کے آؤ گے فرمایا ہاں تو یہ پانی لے کے آؤں گا عرض کی تھی چاچا جی وعدہ پکا کے کچا ہے میرے امام علی مقام دے ویر عباس نے فرمایا میرا وعدہ پکا ہے میں بچپن تو کول زبان دا بڑا پکا ہوں میں تیرنا وعدہ کرنا جے پانی نہ لے کے آیا تو پھر عباس بھی نہیں آوے گا یا پانی آوے گا پھر عباس بھی آوے گا جب پانی نہ آیا تو عباس چاچا بھی نہیں آئے گا گرامی قدر حضرات بس جلدی جلدی نال اس شہادت نو اختتام بل کے جاواں جڑے بلے امام علی مقام دے کولوں اجازت لے کے غازی عباس نکلن لگے نہیں میرے امام علی مقام نے ویر دے سر تے دستار بنی ہاتھ دے اندر تلوار پکڑا دیتی عباس ٹرن لگے گھوڑے والے جان لگے ایک قدم اٹھایا میرے امام نے آواز دیتی فرمایا عباس ویران غازی عباس نے مڑ کے بکھے آئے فرمایا جا عباس ویرائی غازی عباس نے 2 قدم اٹھائے نہیں میرے امام نے پھر آواز دیتی ہے عباس ویرا میری گل سنے آجے غازی عباس نے مڑ کے بکھے آئے میرے امام فرمایا جا عباس ویرا چلے جائیں تیسری باری پھر آواز دیتی ہے غازی عباس دوڑے دوڑے آئی امام دے قدم پکڑ لینے رو کے عرض کی تھی لجوالا لگدا ویر نو الوداع کرن تے دل نہیں ہویا کردا لگدا ویر دا بھی چھوڑا برداشت نہیں ہو رہے آئی میرے امام نے عباس نو پکڑ کے سینے نال لایا فرمایا عباس ویرا اج میرے ویر حسن وصال کتیاں کئی عرصہ گزر گیا ہے میرا حسن ویر منو ویر کہہ کے پکاردا سی اج بڑے سال گزر گئے کسے نے حسین نو ویر نہیں آکھیا عباس جاندیاں جاندیاں حسین نو ایک باری ویر کہہ جائی غازی عباس نے ہاتھ بن کے عرض کی تھی لجوالا
जे बाप वालों वेखा ते मेरे वीर लगदे जे मां वाल वेखा किथे मेरी मां फातिमा की लविया किथे थोड़ी मां फातिमा ज़हरा सुने जे मां वाल वेखा ते दिल करदा अब्बास दुनिया विच भी गुलाम बन के रहना होई आखिरत च भी गुलाम बन के रहना होई लाजवाला मैं थोड़ा गुलाम अल मुख्तसर मेरे इमाम को इजाजत लैके निकले नहीं न यजीदियां दियां सफा चीर दे जा रहे कोई यजीदी सामने आंदा है उन्हां दियां गर्दनां इंज पे उड़ांदे ने जिवें गाजर मूली कटी दी है इब्न साद बोल के आखदा ओ कौन लोकां दसिया शिमर कहंदा अली दा पुत्र अब्बास इब्न साद बोल के आखदा मनना पवेगा शेरां दे पुत्र शेर ही हुंदे ने शेरां दे पुत्र शेर ही हुंदे ने मेरे इमाम नरे फुरात आपदे वीर अब्बास आ गई मशकी दा भर लिया पानी दा चलो पीन लगे सकीना याद आ गई इधरों सैयदा सकीना बोल के आखदियां ने वे असगर वीरा जिन्ना रोना सिया रो ले आई हुण चुप कर जा मैं पई वेखनी मेरे चाचा अब्बास ने पानी भर ले आए गादी अब्बास पानी लैके निकलन लगे नहीं इब्ने साद दी आवाज आई यदीदियो पानी दा एक कतरा भी खेमे च चला गया अज कोई भी यदीदी सलामत घर नहीं जाएगा पानी खेमिया दे अंदर नहीं जान देना गादी अब्बास सज्जे बाजू ते वार करके बाजू शहीद कर दिता है खब्बे बाजू ते वार किया है उन्हें मशकीदियां दे तीर चला दिते मेरे इमाम दा वीर घोड़े तो थले आ रहे इधरों सैयदा सकीना पईया वेंदियां ने आखदियां अली असगर जिन्ना रोना ही रो लै चाचा ने पानी नहीं ले आना अली असगर दुआ कर मेरा चाचा वापस आ जाए इन मेरे चाचे नूं पे तीर मार देनी इधरों अब्बास घोड़े तो थले आ रहे हजरत इमाम हुसैन खेमे दे बाहर खलो के वेख रहे ने गादी अब्बास ने अर्ज की अदरिकनी अखी हुसैन ए आका हुसैन ए वीर हुसैन आया जे तकरीर करबला दी तारीख दे अंदर लिखे आए मेरे हुसैन ने अपनी कमर ते हाथ रखे आए बोल के फरमाते ने अब्बास अपने वीर दा लक ही तोड़ चले आए हुसैन दा लक तोड़ चले आए घोड़े तो थले आ गए और अज कोई ठोडा लगे गिर जावे कोई उंज गिरा लगे अपने हाथों का सहारा करके चेहरा बचा लेंदा है अब्बास पता नहीं किवें गिरया होवेगा ओ जिदे हाथी कोई नहीं सहारा सही ओ पता नहीं ओदा चेहरा किवें लगिया होएगा मेरे इमाम जल्दी दे नाल आके अपने अब्बास नूं गोदी विच रखिया है कदी अब्बास ने अर्ज की थी लजपाला गुस्ताखी माफ करे आज मेरिया अखां दे विच खून तेरे ते मेरिया अखां च ना तीर मारे नहीं हजूर मेरिया अखां साफ करे आज मेरे हुसैन ने अब्बास दियां अखां साफ कीतियां ने अर्ज की थी लजपाला मैं ठर चला जे अब्बास दे बाजू शहीद हो गए नहीं जे अब्बास दे बाजू हुंदा जफा मार लेंदा हजूर जांदी वारी मैनू जफा ते मारे आ जाए मेरे हुसैन ने अपने वीर नू सीने नाल लाया है अर्ज कीती आका हुसैन मेरी लाश नू खैमियां च ना लैके जाया जे सकीना नू वेख मेरी लाश तड़प जाएगी ओनू पानी दी याद आ जाएगी मेरे हुसैन दे वीर ने जामे शहादत नोश कीता है हजरत गादी अब्बास शहीद हो गए नहीं ए जिन्ना दुखा विच दिल बर
راضی تے سکھیوں نا تھوڑے دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے غازی عباس علمدار جامع شہادت نوش کیتا دنیا بالیو اتھے بھی ویر سن وہ جڑے باپ والو سکے تے ماں والو ستیلے انہا ویر نو پکڑ کے کھوں دے وجہ سڑ چڑیا اج کربلا دے میدان دے اندر بھی او ویر ہے جڑا باپ والو سکا تے ماں والو ستیلے اتھے ویران نے ویر نو سڑ دیتا کنویں دے اندر مارن دی کوشش کی تھی اس عباس نے ویر تو اپنی جان قربان کر دیتی ہے ویر ویران دے درتی ہوندے تے ویر ویران دی باپ نے سردہ تاج محمد محمد ٹھنڈیاں چھاما